फरमाया ते फिर मैनू अल्लाह सोने तौफीक दे कि मैं ऐसे काम करा वन आमल सालिहन तरज़ाहू। एक एक लफ्ज पल्ले बनने वाला है, एक एक लफ्ज ते गौर करे आजे। वन आमल सालिहन तरज़ाहू वअदखिलनी बिरहमतिका। फरमाया अल्लाह सोने ऐसे अमल करन दी तौफीक दे जिन्ना अमला नाल जिन्ना कम्मा नाल तू राजी हो जावे, तू खुश हो जावे। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिलहु फला हादिय लहु। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अरसलहु बिलहक़्क़ि बशीरन व नज़ीरन। अम्मा बादु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूर मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लालह व कुल्लु ज़लालतिन फिन्नार। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाहा हक़्क़ तुक़ातिह वला तमूतुन्न इल्ला व अंतुम मुस्लिमून। या अय्युहन्नासु इत्तक़ू रब्बकुमुल्लज़ी खलक़कुम मिन नफ्सिन वाहिदा व खलक़ मिन्हा ज़ौजहा व बस्स मिनहुमा रिजालन कसीरन व निसाअन वत्तक़ुल्लाहल्लज़ी तसाअलून बिही वल अर्हाम इन्नल्लाहा कान अलैकुम रक़ीबा। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाहा वक़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम अअमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युतिइल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا وَقَالَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَى كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ وَوَرِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ حضرات و حاضرین و سامعین، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا ہے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا حاجت روا حقیقی مشکل کشا ہے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین جد الحسنین شفیع المذنبین رحمت للعالمین جگاں دے پیر امام اعظم قائد اعظم مرشد اعظم رہبر اعظم رسول معظم نبی محترم سرور عالم ساقی کوثر شافع محشر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذات گرامی تھی لا تعداد بے شمار بے حساب انگن درود و سلام میری اور تواڈی طرف اللہ تبارک و تعالی پہنچائے۔ اللہ رحیم و کریم دی مقدس متاخر بابرکت پر رحمت پر حکمت کتاب دا 19واں پارا سورہ نمل دیاں 2 آیات تلاوت کیتیاں۔ ان آیات دے اندر اللہ سبحانہ و تعالی نے اپنے محبوب پیغمبر لاڈلے برگزیدہ پیغمبر حضرت سلیمان علیہ السلام بن داؤد علیہ السلام انہاں دا تذکرہ فرمایا۔ تو میں انشاءاللہ العزیز
با خطبہ جمعۃ المبارک حضرت سلیمان علیہ السلام دی سیرت طیبہ تے اور انہاں دے حالات زندگی تے عرض کرانگا، بیان کرانگا۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک صحیح حق بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرت داؤد علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر رسول صاحب کتاب صاحب شریعت انہاں دے بیٹے حضرت سلیمان علیہ السلام جنہاں اللہ پاک نے نبوت بھی عطا فرمائی تے بادشاہی بھی عطا فرمائی۔ اللہ پاک فرماندے نے کہ وَلَقَدْ آتَيْنَا داود و سلیمان علما، حسن تحقیق حضرت داود علیہ السلام اور حضرت سلیمان علیہ السلام دونوں علم نبوت دے نال مالا مال فرمایا، اور پھر دونوں کہنے لگے وَقَالَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَى كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ۔ اے اللہ پاک تیریاں تعریفاں نے تو ساڈے تے فضل و کرم فرمایا، اپنی رحمتاں نازل کیتیاں، سانو نعمتاں عطا فرمائیاں، اور اپنے نیک بندے مومن بندیاں تے فضیلت مقام برتری عطا فرمائی۔ وَوَرِثَ سُلَيْمَانُ داوود، اور پھر اساں نے داؤد علیہ السلام دی وراثت دا وارث بنایا حضرت سلیمان علیہ السلام۔ پھر کہنے لگے وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ، کہ فرمایا ہے لوگو کہ اساں نے انہوں پرندیاں دیاں بولیاں سکھائیاں، وَأُوتِينَا مِن كُلِّ شَيْءٍ، اور بادشاہی عطا فرمائی، اور دنیا دی ہر چیز اسی انہوں عطا فرمائی۔ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ، یہ ساڈے پروردگار دا کھلا فضل و کرم ہے۔ اے مالک دیاں مہربانیاں نے، مالک دا فضل و کرم ہے ساڈے تے۔
یعنی اللہ پاک نے بے شمار نعمت عطا فرمائیاں، اپنا فضل و کرم فرمایا، حکومت، سلطنت، بادشاہی عطا فرمائی۔ یہ اللہ پاک دا فضل و کرم ہے۔ اور پھر وہ دوویں پیغمبر احسان مند نے اللہ دا شکریہ ادا کر رہے نے کہ یا اللہ تیرا شکر ہے، تو سانو فضیلت عطا فرمائی، مقام عطا فرمایا۔ ہر پیغمبر ہی شکر گزار ہے، صابر ہے، اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا کرنے والا ہر پیغمبر ہی، ہر پیغمبر دی یہ صفت ہے کہ صابر شاکر ہویا کردہ ہے۔ حضرت داؤد علیہ السلام بھی بہت بڑے صابر شاکر، اور حضرت سلیمان علیہ السلام بھی اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا کرنے والے۔ حضرت سلیمان علیہ السلام نو وارث بنایا داؤد علیہ السلام دا، اور حضرت داؤد علیہ السلام چونکہ پیغمبر نے، میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے پیغمبران دی وراثت نہیں ہوندی، ساڈے نبیاں دی ساڈی وراثت نہیں ہوندی، جیڑی چیز ہوندی وہ صدقہ ہوندی ہے، جیڑی جائیداد بچ جاوے وہ پیغمبران دی میراث نہیں ہوندی، وہ پیغمبران دا کوئی وارث نہیں بندا، وہ چیز صدقہ ہوندی، وہ تقسیم ہو جاندی۔ تو اس واسطے حضرت سلیمان علیہ السلام علم دے وارث بنے، نبوت دے وارث بنے، حکومت دے وارث بنے، نہ کہ جائیداد دے۔ تو اس واسطے اللہ تبارک و تعالیٰ دے دوویں ہی پیغمبر برگزیدہ نے تے شکر گزار نے۔ فرمایا وَوَرِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ إِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ۔ اللہ تبارک و تعالی فرماندے نے اسیم وارث بنایا سلیمان پیغمبر نو، پھر اساں نے انہاں نو بولیاں سکھائیاں پرندیاں دیاں، وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ، پھر وہ سب کچھ اسی عطا کر کیتا جڑا حکومت واسطے جڑیاں چیزاں ضرورت ہوندیاں نے ساریاں اللہ نے عطا فرمائیاں۔ اِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ۔ اے مالک دا فضل و کرم ہے، اے مالک دیاں مہربانیاں نے، کوئی کسے دا کمال نہیں۔ اللہ تبارک و تعالیٰ دے سب کچھ عطا کیتا ہے۔ کئی بندے جاہل لوگ نے کہندے نے کہ حضرت یعنی وہ جڑے پرندے نے انسانی بولی بول دے نے، اگر انسانی بولی بول دے ہوندے تے پھر ہر بندے نو سمجھاونی چاہیے سی۔ پھر حضرت سلیمان علیہ السلام دی برتری کا دیئے، فضیلت مقام کا دائے، اس واسطے پرندیاں دیاں بولیاں سکھائیاں۔ پرندے انسانہ واکو نہیں بول دے، اپنی بولی دے اندر ہی بول دے نے تے اپنی بولی دے اندر ہی۔ حضرت سلیمان علیہ السلام نو اللہ نے انہاں دی بولی سکھائی ہے، انہاں دی بولی سمجھائی ہے کی بول دا ہے، جیڑا جانور پرندہ درندہ حتیٰ کہ جن بھی بول دے نے۔ حضرت سلیمان علیہ السلام سارے دیاں بولیاں نو سمجھ دے نے۔
علمنا منطق الطير وأوتينا من كل شيء إن هذا لهو الفضل المبين۔ اللہ تبارک و تعالی فرماندے نے ایسی بولیاں سکھائیاں وحشر لسلیمان جنودہ من الجن والانس والطیر فهم یوزعون۔ اللہ پاک فرماندے نے ایسی کٹھیاں کیتا حضرت سلیمان علیہ السلام دے سامنے انسانوں جنوں تے پرندیاں ہر چیز ہر مخلوق جنیاں بھی مخلوقاں سی سامنے ساریاں کھڑیاں کر دتیاں، الگ الگ کھلوتیاں نے، پرندے الگ نے، درندے الگ نے، جانور الگ نے، انسان الگ نے، جن الگ نے۔ فرمایا وحشر لسلیمان جنودہ من الجن والانس والطیر فهم یوزعون۔ علیحدہ علیحدہ کھلوتے نے تے اللہ تبارک و تعالیٰ دے پیغمبر پھر ترن لگے نے، پرندیاں نے انج کر کے اتے سایہ کر دیتا ہے، پرندے حضرت سلیمان علیہ السلام دے اتے اپنے پران نال سایہ کر دیندے تے فرمایا حتی اذا اتوا علی واد النمل، جدوں کٹھیاں ہو گیاں ساریاں مخلوقاں تے ترن لگے، جان لگے پیغمبر ایک وادی وچ دی گزرن لگے، اس وادی دے اندر کیڑیاں دی مخلوق سی، کیڑیاں رہندیاں سی۔ حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ حضرت سلیمان علیہ السلام اس وادی دے اندر داخل ہوئے جتے کیڑیاں نے، تے ایک کیڑی وچوں ویکھ کے حضرت سلیمان پیغمبر نو تے لشکر نو کہن لگی نی کیڑیو، دوسریاں کیڑیاں نو آندی ہے نی کیڑیو اپنیاں روڈاں دے اندر اپنے گھراں دے اندر داخل ہو جاؤ، پیغمبر آ رہے ہیں تے او دا لشکر بھی آ رہے ہیں تے متا تسی لا علمی دے اندر تھلے پیراں دے آگے مسڑیاں نہ جاؤ، مدیاں نہ جاؤ۔ ویکھ کنی ہمدرد خیر خائق نکی جی کیڑی اپنیاں نال دیاں کیڑیاں دی سانو سبق دے رہی ہے وی تسی بھی اپنی مخلوق دا، اپنے نال دے ساتھیاں دا، دوستاں دا خیال کریا کرو، ہمدردی کریا کرو، انہاں دی بھی بچاؤ کریا کرو، بچت کریا کرو، کسے نقصان تو بچایا کرو۔ ویکھ نقصان تو بچاؤندی ہے نکی جی کیڑی آندی ہے نی یا ایھا النمل ادخلوا مساکنکم، اپنے گھراں وچ داخل ہو جاؤ، لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ کیڑی آندی ہے نی مدیاں جاؤں گیاں، پیغمبر نو بھی کوئی پتہ نہیں لگنا، انہاں دے لشکر نو بھی کوئی پتہ نہیں لگنا، کیڑی دا کیدا ہے پیغمبر غیب نہیں جاندا۔ پیغمبر ویکھ لا نکی جی کیڑی دا کیدا ہے، یہ بھی گل تینوں سمجھا دیتی ہے کہ جیڑی گل پیغمبر نو اللہ دس دے وے او تے سات آسماناں تو بہ کے اللہ سات آسماناں دیاں خبراں دے دیندا ہے، سات زمیناں دیاں خبراں دے دیندا ہے، تے جے نہ دسے تے پیر تھلے دی جیڑی کوئی چیز آ گئی مخلوق او دا بھی نہیں پتہ لگدا، تاں ہی تے کیڑی آ کہہ رہی ہے لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ نکیڑیو داخل ہو جاؤ،
یہ گلاں کردی ہے کیڑیاں دے نال ہمدردی تے خیر خائی دیاں تے پیغمبر نو گل سن جاندی ہے ویکھیا جیڑی چیز جیڑی گل اللہ سنانا چاہے وہ سنا سکدا ہے اللہ سنانا چاہے تے مردیاں نو قبراں دے اندر بھی سنا سکدا ہے جے نہ سنانا چاہے تے کوئی پیغمبر بھی نہیں سنا سکدا کوئی چیز کوئی دنیا دی مخلوق نہیں سنا سکدی تے فرمایا پیغمبر نو اللہ پاک نے کیڑی دی آواز سنائی تے جدوں کیڑی دی آواز کنا دے اندر پیندی ہے تے پھر فتبسم ضاحکا من قولھا پیغمبر مسکرا پیندے نے تے نالے ہس پیندے نے پیغمبر کیڑی دی گل سن کے نالے مسکرا پیندے پہلے مسکراندے نے تے پھر ہس دے نے اوے مسکرانا تے ہوٹھاں تے بندے دا ہوندا ہے تے ہسنا دند بندے دے نظر آ جاندے ہسدا ہے تے پیغمبر نالے مسکرایا تے نالے ہسیا فتبسم ضاحکا من قولھا وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین پیغمبر ہس کے کی آندا ہے اللہ نو آندا اللہ سونیا مینوں توفیق دے میں تیری نعمتاں دا شکریہ ادا کراں اگے بھی گل گزر گئی ہے نا شکریہ والی پیغمبر اللہ دیاں نعمتاں دا قدردان ہوندا ہے شکر گزار ہوندا ہے یہ بھی تے بہت بڑی نعمت ہے کہ کیڑی دی بولی بھی سکھا دتی سمجھا دتی پرندیاں دیاں بولیاں بھی سمجھا دتیاں نے پرندے کی آکھدے نے پیغمبر نو اللہ نے سمجھا دیتا ہے سکھا دیتا ہے پیغمبر کی پرندے کی آکھدے نے تے کیڑی کی آکھدی او بھی گل سمجھا دیتی پیغمبر نو تے پیغمبر آندا ہے اللہ سونے مینوں توفیق دے مینوں طاقت دے میں تیریاں نعمتاں دا شکریہ ادا کراں تے انہاں نعمتاں دا شکریہ ادا کراں جڑیاں میرے ابو نوں تو عطا کیتیاں نے میرے ابو نوں بھی جڑیاں عطا کیتیاں نے مینوں بھی عطا کیتیاں نے تے میں انہاں ساریاں نعمتاں دا شکریہ ادا کراں فرمایا تے پھر مینوں اللہ سونیا توفیق دے کہ میں ایسے کام کراں وان اعمل صالحا ترضاہ ایک ایک لفظ پلے بنن والا ہے ایک ایک لفظ تے غور کرے آجے وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فرمایا اللہ سونیا ایسے عمل کرن دی توفیق دے جنہ عملاں نال جنہ کماں نال تو راضی ہو جاویں تو خوش ہو جاویں اللہ نو ناراض کم کرنے والے کام نہیں کرنے چاہیے اللہ نو ناراض کرنے والے کام نہیں کرنے چاہیے اللہ نو خوش کرنے والے کام کرنے چاہیے نے میرا نبی فرماندے نے جے تیرا باپ خوش ہے آسماناں تے تیرا رب خوش ہے جے تیرا باپ ناراض ہے زمین تے عرش برین تے تیرا رب ناراض ہے جنہ کماں دے نال اللہ ناراض ہوندا ہے او کام نہیں کرنے چاہیے جدروں منع کیتا ہے جڑے پاسیوں روکے آئے مالک نے رک جانا چاہیے تے جڑے کام کریں اللہ خوش ہوندا ہے اللہ راضی ہوندا ہے وہ کام کرنے چاہیے نے اللہ کا دے نال خوش ہوندا ہے نہ شکری کرن نال اللہ ناراض ہوندا نہ شکری کرنا اللہ ناراض ہوندا ہے اللہ دیاں نعمتاں کھائی جانا ہے پی جانا ہے کدے زبان تے الحمدللہ نہیں آیا کدے او دا شکریہ نہیں ادا کیتا کدے کسے نے تیرے تے احسان کیتا ہے تو او دا شکریہ نہیں ادا کیتا میرے نبی فرماندے نے اور جس بندے نے اپنے بھرا مسلمان دا شکریہ نہیں ادا کیتا انہیں اپنے رب دا بھی شکریہ نہیں ادا کیتا جے کسے
نے تیرے نال نیکی کیتی ہے، جے تیرے نال کسے نے احسان کیتا ہے، تیرے نال کسے نے ہمدردی کیتی ہے تے خیر خائی کیتی ہے تے تو او دا بھی شکریہ ادا کریا کر، مالک دا شکریہ تے پھر ہی ادا ہوئے گا۔ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ فرمایا اللہ سونیا مینو اپنی رحمت وچ داخل کر کے اپنے نیک بندیاں وچ بھی داخل کر لویں قیامت نو اپنی رحمت وچ داخل کر لے، اپنی رحمت میرے تے فرما دے، اپنے نیک بندیاں وچ مینوں داخل کر لویں قیامت نو۔ حضرت سلیمان علیہ السلام اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا کردے نے، مالک دیاں نعمتاں دا شکریہ ادا کردے نے، جڑیاں باپ نو نعمتاں عطا کیتیاں نے انہاں دا بھی شکریہ ادا کردے نے، تے جڑیاں نعمتاں انہاں نو اللہ نے عطا کیتیاں نے انہاں دا بھی شکریہ ادا کر دینے۔ یہ تو کی پتہ لگا ہے وی نعمتاں دین والی ذات اللہ دی ہے، نعمتاں دین والی ذات اللہ دی ہے، جے پیغمبروں نے دیوے نعمتاں تے اللہ پاک دی ذات دیوے تے پھر او دا شکریہ بھی ادا کرنا چاہیدا ہے۔ پیغمبر دے تو سانو سبق یہ بھی ملدا ہے کہ اللہ دی نعمتاں دا شکریہ ادا کرنا چاہیدا۔ اللہ پاک فرماندے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، میری نعمتاں دا شکریہ ادا کرو گے میں ہور عطا کر دیاں گا۔ لَأَزِيدَنَّكُمْ، میں اور نعمت عطا کر دیاں گا۔ فرمایا شکریہ ادا کرنا تہاڈا کم ہے تے نعمتاں دے نال تانوں مالا مال کر دینا میں رب رحمان دا کم ہے۔ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، نہ شکری کرو گے تے اگلیاں بھی کھوا بو گے، اس واسطے میرے عزیز اللہ تبارک و تعالی دا پیغمبر اللہ دیاں نعمتاں دا شکریہ ادا کردا تے اگے چلیے۔ جانورانوں کٹھیاں کیتا ہے، جانور سارے کٹھے نے تے حاضری پہ لگ دیئے تے حاضری لوندیاں ایک جانور غیر حاضر ہے، پیغمبر نو پانی دی ضرورت پیندی تے اس پرندے نو بلاندے جیدا نا ہود ہے، وہ لمبی چونج والا، اللہ نے انہوں قوت عطا کیتی ہے، طاقت عطا کیتی ہے، وہ اتے زمین تے چونج لوندا ہے تے دس دندا ہے بھی ایتھے اینا پانی ہے، اینا دور پانی ہے تے اینا نیڑے پانی ہے۔ پیغمبر نو اللہ نے پرندہ عطا فرمایا جیڑا پانی دی سطح دسدا ہے، پیغمبر نو اللہ نے پرندہ عطا فرمایا جڑا پانی دی سطح دسدا تے پھر جدوں دس دیندا نا پھر سلیمان علیہ السلام جنہ دی ڈیوٹی لا دیندے او کھود دیو کھوہ تے کر دیو پانی دا انتظام کر دیو، او تے پانی دا انتظام کر دیتا جاندا ہے تے فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ۔ اللہ تبارک و تعالیٰ دے پیغمبر نے حاضری لائی تے ہود وچوں غیر حاضر نظر آیا تے پیغمبر آندا ہے اوے ہود مینوں نظر نہیں آ رہا کہ کتے جانوراں دے اندر کتے چھپ گیا لک گیا ہے، مینوں نظر کیوں نہیں آ رہا کہ وہ واقعی ایتھے غیر حاضر ہے۔ آخیا جی سارے تیان ماریا نگاہ ماری تے کوئی نہ لبیا، کہن لگے ہوتا غیر حاضر ہے تے پھر کہن لگے لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ، انہوں آ لین دے وہ دی مار کے میں وہ دی کھلڑی لا دیاں گا، وہ دے جڑے پرنے توڑ دیاں گا تے یا انہوں میں ویسے ہی ذبح کر دیاں گا، حلال کر دیاں گا
تے یا پھر اپنی غیر حاضری دا کوئی مقول عذر پیش کرے گا؟ غیر حاضری دا جدو مقول عذر ہوئے پھر تے مان لینا چاہیے کہ نہیں؟ یہ مقول عذر ہے. ہاں جی یہ حاجی صاحب نے کئی دفعہ پوچھی دا جمعہ پڑھنے کہنا میں ایتھے ہی نہیں سی، میں سندھ گیا سی یا میں بورے والے گیا سی. غیر حاضری دا مقول عذر پھر تے منیا جا سکدا ہے. تے اے نا اجے گلاں باتاں پیغمبر کردا ہے پیا تے گلاں باتاں ہو رہیاں نے، اے دیاں ہی غیر حاضری دیاں گلاں ہو رہیاں نے. تے تھوڑی دیر گزر دیئے تے ہود بھی آ جاندہ ہے. تے اینو جدو آیا تے اینو نال دے پرندے نے آندے نے آج تیری خیر نہیں سونے، آج تیری خیر نہیں، آج تیرے خلاف سخت چلان ہو چکے نے، سخت اعلان ہو چکے نے. کہنے لگیا کی اعلان ہو چکے نے؟ پیغمبر نے کیا ہے آج غیر حاضر ہویا ہے میرے بغیر پوچھے یہ کیوں چلا گیا ہے؟ لَعُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ، اینو مار مار کے دی کھلڑی اتار دیاں گا، اے دے کھمب توڑ دیاں گا، تے اے دی یا اینو ذبح کر دیاں گا. کہندہ پیغمبر کہندہ ہے او لیاتینی بسلطان مبین. کہنے لگیا اے آگال بھی کیتی ہے تے پھر کہنے لگیا پھر تے بچت ہو جائے گی. جدو کیا نا بھی کوئی غیر حاضری دا کوئی مقول عذر پیش کرے گا تے پھر وہ دی بچت ہو جائے. کہنے لگیا پھر تے بچت ہوئے گی. تے سامنے ہو گیا حاضر، کہنے لگا ہاں جی حاضر. اللہ دے پیغمبر حاضر کی حکم تے آڈر ہے. اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے آڈر حکم تے تینوں بعد وچ دساں گا، پہلا تو اے دس مینوں تو گیا کتھے سی بغیر پوچھے دسے، بغیر اطلاع دے تو چلا گیا تے کتھے گیا سی دس، تیری غیر حاضری دا تیرے کول کی عذر ہے؟ کہن لگیا اے ہون اپنی غیر حاضری دا مقبول عذر دس دا. کہندا فمکث غیر بعید فقال احط، ہائے ہائے فقال احط ما لم تحط به وجئتك من سبع بنبأ یقین. اللہ تبارک و تعالی دا قرآن ہے تے سورۃ النمل، سورۃ النمل تے نمل کی نو آندے نے کیڑی نو. اللہ نے وہ کیڑی دیاں گلاں سنیاں نا تے کیڑی دیاں گلاں سنیاں تے کیڑی اللہ پاک نے اللہ نو گلاں بڑیاں پیاریاں لگیاں نے تے کیڑی صورت دا نام اللہ نے کیڑی رکھ دیتا ہے. تے او کیڑی نا ایک دن پیغمبر باہر نکلے بارش واسطے تے بارش کوئی نہ ہو رہی تے پیغمبر اپنے ساتھیاں نو نماز استسقا واسطے دعا واسطے باہر نکلے تے ویکھیا کہ کیڑی نے انج کر کے اپنے پہنچے جے وتاں آسماناں وال کیتے نے تے او ننے مننے پہنچے آسماناں وال کر کے دعا پی کر دی اندی اللہم انا خلقم من خلقے کا فس کے نام. اللہ سونے جے میں تیریاں دوسریاں مخلوقاں نے اسی بھی تیری مخلوق ہیں، جے میں انہاں نو پانی دی ضرورت ہے سانو بھی پانی دی لوڑ ہے. پیغمبر کہندا آجو چلیے. کہنے لگے جی دعا کیتی کوئی نہیں تے ایویں مڑ چلیے. کہنے لگے ہاں کوئی اور مخلوق ہے اللہ دی وہ دعا پہ کر دی ہے تے میں امید ہے اللہ نے دی دعا قبول فرما لی ہے تے بارش آ جگی اجے مڑے ہی نے تے بارش ہونی شروع ہو گئی. اور کیڑی رونی رب رحمان اگے کیڑی رونی ویکھلا روئے زمین دا بادشاہ ہے، روئے زمین دا بادشاہ پیغمبر ہے، نالے پیغمبر نالے بادشاہ ہے. پیغمبر نو نہیں کیا بارش عطا کر دے، اللہ نو کیا فرمایا کیڑی رونی رب رحمان اگے انہیں عرض نہیں کیتی سلیمان اگے اور پڑھ ویخت رکھ قرآن اگے پڑھو لا الہ الا اللہ. اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک پیغمبر لیٹے آئے جی انہوں کیڑی نے چک مارے تے دندی وڈی ہے. اس پیغمبر نے کی کیتا ہے کیڑیاں دی روڑ دے آگ لا کے کھڑتے آگ لا کے تے ساریاں ساڑ دیتیاں نے آسمانہ تو وہی آئی ہے. اللہ دے پیغمبر جی
کٹیا تینوں ایک کیڑی نے دندی ایک کیڑی نے وڈی تے مار دیتیاں ساریاں تو اے ساریاں میریاں تسبیحاں بیان کر دیاں سی پیغمبر نو آکھے اللہ نے تجو بدلہ لینا سی تے ایک تو لینا سی تو ساریاں مار دیتیاں نے میرے نبی فرماندے نے کیڑی نو مارنا نہیں کیڑی نو مارنا نہیں یہ تے گلاں بڑیاں پیاریاں کر دی ہے اس واسطے میرے عزیز اے آندا ہے فما کا غیر بعید فقالا حت ما لم تحط به وجئتک من سبع بنبأ یقین اے ہد ہن پیغمبر نو اپنا عذر پیش کر رہا ہے ہد او پرندہ او لمی چونج والا تے نکی جی سری ہے اسی اینو چکی رونا نہیں تسی پتہ نہیں کی آندے اپنی بولی دے اندر او لمی جی چونج والا ہے تے کہندا ہے اللہ دے پیغمبر جی میں کہ ایسی خبر لے کے آیا ہاں جس خبر دا تانوں پتہ نہیں اللہ کولے حاضر سروس ہیں او کولے حاضر سروس پیغمبر دے سامنے گفتگو کر رہا ہے ایتھے تو میں تبے لانا ہے وی توہین کر دینے اللہ دے نبی دی اللہ دے نبی غیب جاندہ ہے اللہ دے نبی دی توہین کر دیں تسی انو غیب نہیں جاندہ میں کہنا ہے آپ پرندہ سامنے توہین پیا کردہ پیغمبر دی آندہ فَمَكَسَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ حَتُّ بِمَا لَمْ تو سمجھ دی گل ہے بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبْعٍ بِنَبَإٍ یَقِینٍ فرمایا میں ایک خبر لے آیا ہوں تے پکی سچی خبر لے کے آیا ہوں لوہے ورگی یقینی خبر لے کے آیا ہوں سبا شہر دے اندر ایک عورت ہے وہ عورت حکمرانی بھی کر دی ہے تے اللہ دے نبی جڑیاں خبراں میں لے کے آیا ہوں انہاں خبراں دا جے تانوں پتہ ہی نہیں لگا انہاں خبراں تانوں پتہ ہی نہیں لگا فَمَكَسَ غَيْرَ سورت کیڑی پڑھ لا جا کے جی عبد شکور نجمی دیئے زبان تے تینوں نہ اعتبار آوے تے پھر جا کے کڑ لمی دوسرا رکو حضرت سلیمان علیہ السلام دا واقعات فَمَكَسَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ حَتُّ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبْعٍ بِنَبَإٍ یَقِینٍ کہن لگیا میں ایسی خبر لے آیا ہوں جس خبر دا تو انہوں پتہ نہیں تے او سبا شہر دی خبر تے یقینی خبر کی خبر لے اندہ انی وجدت مراتا تملکہم وعوتیت من کل شیئن ولغا عرش عظیم کہن لگیا ہوتے ایک عورت وہ عورت حکمرانی بھی کر دیئے سبا شہر دے اندر عورت حکمرانی بھی کر دیئے تے او دے واسطے انہوں نے بڑا خوبصورت تخت بھی بنایا ہے او دا بڑا پیارا تخت ہے تے او دی بادشاہی ہے تے انہوں بڑا کچھ اللہ نے دیتا ہے اوتیت من کل شئین ولغا بڑا کچھ اللہ پاک انہوں نے دیتا ہے بڑی مالدار عورت ہے تے بڑی طاقت والی عورت ہے تے بڑی مالدار عورت ہے تے بادشاہی پہ کر دیئے او دے کولے بڑا تخت سونا خوبصورت تخت ہے جدے اتے بن دیئے وجدتہا وقومہا یسجدون للشمس من دون اللہ تے اے پرندہ آندہ ہے وہ جیڑی قوم وجدتوہا وقومہا اونا دی قوم میں ویکھے آئے میں پایا اپنی اکھانل للشمس من دون اللہ وہ سورج دی یسجدون للشمس سورج نو سجدہ پہ کر دینے اللہ تعالی ومن دون اللہ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ اللہ نو چھڑ کے وہ غیر اللہ دی پوجا کر دینے شیطان دی پوجا کر دینے سورج نو پوج دینے سورج نو سجدہ کر دینے تے اے جڑے عمل ہیں نا شیطان نے بڑے خوبصورت کر کے وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ شیطان نے مزین کر کے خوبصورت کر کے سامنے انہاں دے پیش کر دیتا ہے اللہ دی پوجا تو ہٹا دیتا ہے فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ
اللہ دی پوجا تو ہٹا کے اللہ دی پوجا تو ہٹا کے رو کے تے انہاں نوں راہ راست تو پھٹکا دیتا ہے اور راہ راست نہیں آ سکدے اللہ یسجدوا للہ اللہ یسجدوا للہ اے ہود ہود آندا ہے سجدہ اللہ نو کرنا چاہیدا ہے سجدہ اللہ نو کرنا چاہیدا ہے اور نکی جی سری والے نو اللہ نے سمجھ عطا کر دیتی ہے تے 5-7 کلو دے سر والے نو سمجھ کوئی نہیں آئی بھی سجدہ کینوں کرنا چاہیدا ہے ایڈی گ سری ہے شٹاکی دا تے آپ ہونا ہاں شٹاکی دا ہوگا نہ چٹاکی دا دیتے 1.5 چٹاکی دا ہوگا کہ من 1.5 من دا ہو وہ پرندہ کڈا کون چڑی جڈا دا پرندہ ہے گا وہ ایڈا تے ایڈی کو دی سیری ایڈی تے کہندا کی ہے ویکھ توحید دا سبق پڑھاندا تینوں اے قیامت دیاں دیواراں تک اللہ تبارک و تعالی نے او ہودیاں گلاں نو قرآن بنا کے میرے سونے محمد دے سینے پاک تے نازل کر دیتا ہے قیامت دیاں دیواراں تک قرآن دی تلاوت ہوندی رہے گی تے او اس دی آواز دا تذکرہ ہوندا رہے گا تے کہندا کی او دی توحید دا پیغام دنیا تے پہنچدا رہے گا آندا اللہ یسجدوا للہ اللہ یسجدوا للہ اللہ یسجدوا کہہ لو تسی بھی لفظ اللہ یسجد میرا تے دل کردا ہے میں یہی لفظ پڑھی جاواں جڑے 5-7 منٹ رہ گئے نے تے جمعہ مک جاوے اللہ یسجدوا للہ اللہ یسجدوا للہ یہ پڑھ دیاں مال کا روح قبض ہو جاوے روح چلی جاوے دنیا تو اللہ یسجدوا للہ اے پڑھ دے ہوئیے تے ملک الموت آ جاوے تے ساڑی روح پرواز کر جاوے ساڑی روح نکل جاوے تے پڑھ دے رہیے اللہ یسجدوا للہ اللہ یسجدوا للہ دنیا تو چلے جائیے قرآن پڑھ دے اللہ یسجدوا للہ یخرج الخبء فی السماوات والارض آندہ ہے سجدہ اوس اللہ نو کرنا ہے اللہ سجدہ اوس اللہ نو کرنا جڑا اللہ چھپیاں چیزاں آسماناں وچوں وی کڈ دیندا ہے تے زمیناں وچوں وی کڈ دیندا ہے یخرج الخبء فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون گلائیں بڑیاں پیاریاں نے اللہ کیوں نہ قرآن بناندا آندا جڑیاں تسی گلاں چھپاندے ہو مالک نوں وی جاندا ہے تے جڑیاں ظاہر کردے ہو مالک نوں انہاں دا وی پتہ ہے ما یسرون وما یعلنون اللہ لا الہ اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم وہ دے کول بھی بڑا سونا تخت ہے بلقیس کول بھی تے آندا ہے جڑا اللہ دا عرش ہے اللہ دا تخت ہے تے او دے نال تے کوئی مقابلہ ہی نہیں کر سکدا فرمایا اللہ لا الہ الا ہوا سمجھانا کی چاہتا ہے کہ سجدہ اس اللہ نو ہے جس اللہ تو کوئی علاوہ کوئی معبود کوئی عبادت دے لائق ہے کوئی سجدے دے لائق نہیں اللہ لا الہ الا ہو او اللہ ہے جڑا سجدیاں دے لائق ہے جڑا عبادتاں دے لائق ہے جڑا اللہ تبارک و تعالی خالق دے مالک ہے زمین آسمانہ دیاں چھپیاں گلاں تے چھپیاں گلاں نو زمین آسمانہ تو چیزاں نو کر سکدا ہے باہر اللہ لا الہ الا هو رب العرش العظیم
اللہ تبارک و تعالی دا بہت وڈا عرش ہے، عرش عظیم ہے، اللہ دا تخت بھی بہت وڈا ہے، وہ بھی عرش عظیم ہے۔ اس واسطے میرے عزیز حضرت سلیمان علیہ السلام نالے او سبا بلقیس دا واقعہ سناوندا ہے، نالے او دیاں گلاں دسدا ہے تے نالے اللہ دی توحید دا پیغام سناوندا ہے، اللہ تبارک و تعالی دی توحید دا پیغام سنایا تے تاں میرے نبی فرماندے نے اینو مارنا نہیں، اینو اوے ہد نو مارنا نہیں، اینو قتل نہیں کرنا، یہ توحید پرست توحید پرست ساری مخلوق مالک دی۔ اللہ یسجد للہ الذی یخرج الخبء فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم۔ ایک گلاں کردہ پیا تے پیغمبر نے ساریاں گلاں سن لیاں، نالے توحید دا پیغام سن لیا، نالے اللہ دا تعارف سن لیا، نالے بلقیس دا تعارف سن لیا تے کہن لگے ہن انہاں تیریاں گلاں دی میں تحقیق کراں گا کہ واقعی گلاں تیریاں سچیاں نے کہ جھوٹیاں نے، ایویں تے نہیں تو پھڑا پھیا ماردا۔ پیغمبر آندا ہے قال سننظر اصدقت ام كنت من الكاذبين۔ اذهب بكتابي هذا فالق إليهم ثم تول عنهم فانظر ماذا يرجعون۔ کہنے لگے میں ہونے تیرا پتہ کر لینا ہوں اے گلاں سچیاں نے کہ جھوٹیاں نے۔ اور میرے عزیز ایویں کسے دی سنی سنائی دے گل مگر نہیں لگ جانا چاہیے، تصدیق کرنی چاہیے، تحقیق کرنی چاہیے۔ کوئی مولوی بھی گلاں تانوں سناوے او دی تحقیق کر لیا کرو۔ مولوی صاحب جویں میں تانوں دس دتا ہے رب دے رسول دے منبر تے کھڑیاں ہو کے تانوں سپارہ بھی دس دتا ہے، اے سپارہ 19واں جے تے تانوں سورت بھی دس دتی ہے، اے سورۃ النمل جے جنوں پنجابی دے اندر اردو دے اندر اپا کیڑی آنے کیڑی سورت دا نا کیڑی ہے، میں تانوں وہ بھی دس دتی ہے۔ تے سورت دا رکوع دوسرا جے جڑی تفسیر تسی سن دے ہو پے اے دوسرے رکوع دی تفسیر جے، گھر جا کے کڈ لویں جے نہ نکلے تے عبد شکور تیرا مجرم ہے، گریبان تو آ کے پھڑ لویں ایتھے بھی تیرا مجرم ہے تے قیامت نوں بھی تیرا مجرم ہے۔ کالا سننظر اصدقتا، ہن تیرا پتہ کر لینے ہیں اے تیریاں گلاں دے اندر کنی کی صداقت ہے کہ کنہ کو تو جھوٹ بولدا ہے۔ اذهب بکتابی ھذا فالق الیہم ثم تول عنہم فانظر ماذا یرجعون۔ پیغمبر نے خط لکھیا ہے، پیغمبر نے میرے وال ویکھے گل مکی جی، گل کوئی نہیں مکی، ٹائم مک گیا جے یہ تے رکوع مکمل ہو جانا، پھر اگلے رکوع دا اگلے جمعے انشاءاللہ عرض کران گے۔ خط لکھیا پیغمبر نے تے خط کہن لگیا پا چونج دے وچ تے لے جا تے لجا کے بڑے ادب تے بڑے احترام، ہائے ہائے پیغمبر ویلا ادب تے احترام ہی دسدا ہے، کہندا بڑے ادب تے احترام دے نال او دے سامنے جا کے تخت دے اوتے رکھ دینا ہے۔ اے ہن لے کے جا رہا ہے، پیغمبر نے خط لکھی ہے تے چونج وچ پا لیا تے لے کے جا رہا سبا بستی دے اندر۔ سبا بستی دے اندر جدو پہنچیا تے اے اپنی خلوت دے اندر کلی اپنے محل دے اندر لیٹی ہے تے بعد کہندے لیٹی ہے، بعد کہندے بیٹھی ہے تے او دے سامنے جا کے ایویں بڑے ادب نال تے بڑے احترام دے نال چونج دے وچوں خط سامنے رکھ دتا ہے۔ جدو نے خط ویکھیا ہے تے ویکھے تے پہلا تے حیران ہو جاندی ہے وی یہ کیڑی چیز ہے تے پھر کھول دیے قالت یا ایھا الملعون، قالت یا ایھا الملعون انی القی الی کتاب کریم۔ وہ دیتے اوتے لکھیا پیغمبر نے نی بی بی نی ملکہ بلقیس گل سن لے،
میرا خط آ رہا ہے، انی القیا الیہ کتاب کریم، اے بڑی عزت والا بڑی جاہو جلال والا خط ہے، اس خط نو دھیان نال پڑھ لے تے اس خط نو دھیان نال پڑھ لے تے پھر نال پتہ لکھیا وَإِنَّهُ مِن سُلَيْمَانَ إِنَّهُ مِن سُلَيْمَانَ وَإِنَّهُ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ نی بلقیس اے جڑا خط اے اللہ دا پیغمبر حضرت سلیمان علیہ السلام دی طرفوں آیا تے بسم اللہ نال شروع کیتا جڑا مہربان مالک ہے جڑا رحیم مالک ہے او دا نام لے کے خط لکھیا جا رہا ہے اللہ تعالی علیہ واتونی مسلمین تو میں کرنا ہے سرکشی نہیں کرنی بغاوت نہیں کرنی تے نافرمانی نہیں کرنی تو مسلمان ہو جانا ہے تے مسلمان ہو کے دے ساڑھے کول آ جانا ہے اللہ تعالی علیہ واتونی مسلمین جدو انہیں خط دیکھے آئے خط پڑھے آئے پیغمبر دا نام بھی لکھے آئے رب رحمان دا نام بھی لکھے آئے بسم اللہ تو شروع کیتا ہے تے نال گل لکھی ہے وی بغاوت نہیں کرنی نافرمانی نہیں کرنی اللہ دا نام لے کے مسلمان ہو کے تے میرے سامنے آ جانا اللہ تعالی علیہ واتونی مسلمین یہ ہون بڑے دھیان نال بڑی توجہ نال خط پڑھ دیے پیغمبر دا جدو ویکھیا بھی آپ پرندہ خط لے گیا ہے تے یہ پرندے بھی یہ دے آنکھیں لگ دے نے یہ پرندہ ایڈا تابعہ دار تے فرما بردار کتھوں اڑے شام دے ملک چوں تے ایتے سبا بستی دے اندر یمن دے اندر پہنچیا میرے کو خط لے کے تے پھر خاطر رکھ کے تے پھر پیچھے ہو کے بہ گیا بڑے ادب تے احترام نال پھر سندا بھی یہ کی گلاں کر دے پھر سندا گلاں سن کے تے پھر پیغمبر نو آ کے دوبارہ دسدا ہے تے او کی دسدا ہے پھر آ کے پیغمبر نو پھر او بلقیس جڑی ہے ملکہ بلقیس سبا ملک دی جڑی بادشاہ ہے وہ شہزادی پھر کی آندی ہے اپنے وزیرہ مشیرہ دے نال کی مشورے کر دیئے وہ انشاءاللہ اندہ جمعے دساں گے وقت نال تشریف لے آؤں گے تو انشاءاللہ ساری گال سمجھ آئے گی جی آخری 5 منٹاں دے آؤں گے تو پھر آخری 5 منٹاں دی گال تو انہوں سمجھ آئے گی اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانو عمل دی توفیق تا فرمائے تے کروں ٹائم نہ نکل دی اللہ توفیق تا فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ